بلبل پاکستان، بلبل قرآن، خطیب پاکستان قاری محمد بنیامین عابد صاحب تشریف فرمانے ماشاءاللہ مسجد افتتاحی درس قرآن ہے۔ دعا کرو اللہ تعالیٰ اس مسجد قیامت تک آباد فرمائے، اللہ تعالیٰ جڑے ان تعاون کرتے ہیں اللہ انہوں نے مال اندر اضافہ فرمائے۔ تو میں انشاءاللہ دعوت خطاب دینا قاری قرآن قاری محمد بنیامین عابد صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا مسجد نئی تعمیر ہوئی ہے۔ دعا کرو اللہ تعالیٰ اس مسجد دی تعمیر اندر حصہ پان والیاں دے کاروبار اندر برکت پائے۔ رمضان المبارک کا مہینہ بڑی تیزی نال اپنے اختتام کی طرف جا رہا ہے۔ اکثر بندے جدے نے کہ او صرف رمضان اندر ہی نماز پڑھ دے، باقی جنہ دے اندر وہ نماز دا اہتمام نہیں کرتے۔ میری آج کی مختصر جی گفتگو خصوصاً انہاں بندیاں واسطے ہے۔ تو آڈے وچوں کوئی بیٹھا ہے تو تامی توجہ نال سن لے، جے کوئی ساڈا دوست انجدہ ہے جڑا صرف رمضان تے نماز پڑھ رہا ہے تو پھر نہیں پڑھ رہا، یہ تسی میرا پیغام انہوں ضرور سنانا ہے جڑا میں تھوڑے جے وقت اندر تو آڈے سامنے رکھنا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ڈائریکٹلی اور انڈائریکٹلی تقریباً 750 مرتبہ نماز دا ذکر کیتا ہے، نماز پڑھن دا حکم دیتا ہے۔ تے شیطان نو ہسی ساری جاننے ہیں، شیطان نو لعین کہیے، مردود کہیے، بدبخت کہیے، کمینہ کہیے، ذلیل کہیے، گندہ کہیے، میرے خیال سارے ناؤ دے رکھے جانتے تانو اعتراض کوئی نہیں۔ اکو وقت اندر شیطان ذلیل بھی کمینہ بھی سب او دا گناہ انہیں کیتا کی، او دا گناہ تے او دا قصور ہے کہ انہیں اللہ دا ایک حکم نہیں منیا۔ کنے حکم؟ بولو ایک حکم جڑا اللہ دا ایک حکم نہیں مندا، وہ شیطان بھی ہے، وہ ذلیل بھی ہے، وہ کمینہ بھی ہے، وہ سب کچھ۔ تے جڑا اللہ دے 750 حکم نہ مننے، وہ دے بارے کی خیال؟ وہ تے شیطان تو بھی کوئی بڑا شیطان، وہ تے اس تو بھی کوئی اتنی سٹیج۔ میرے محترم بھائیوں، کرونا آیا پھر دا ہے تے تسی ویکھیا کہ دا سب تو بڑا وار مسجداں تے
خانہ کعبہ تو لگ کے مسجد نبوی تک، مسجد نبوی تو لگ کے بیت المقدس تک، بیت المقدس تو لگ کے فیصل مسجد تک، فیصل مسجد تو لگ کے بادشاہی مسجد تک، بادشاہی مسجد تو لگ کے پاکستان دی ہر مسجد تک۔ کرونے نے اپنی توب مسیطاں نے سیدھی کی تھی، مسجداں بند کر دیو، جے کھولنیاں نے تے 6-6 فٹ دے فاصلے تے کھلو۔ ہر بندے دا اپنا اپنا تجزیہ ہے، پر میرا تجزیہ ہے کہ اے مسجداں جڑیاں بند ہو رہیاں نے نا، اے انج سمجھ لو جدو گھر والا ناراض ہو جائے نا تے ادو بوئے بند کر دیندا ہے۔ اصل گل اے کہ ساڈے تے ساڈا رب ناراض ہو گیا جن نے ساڈے تے بوئے ہی بند کر دتے ہیں۔ انہیں آکھا تسی کی سمجھ دیو کہ میں نے تہاڈیاں نمازاں دی لوڑ ہے، جاؤ میں اپنے گھراں دے دروازے بند کردا پیا، جاؤ جتھے جانا ٹر جاؤ۔ اور حقیقت بھی انجی کنے کو لوگ نماز پڑھ دے، نمازی کنے کو لوگ، چند لوگ، 100 چوں 98% بندے بے نماز، 2% لوگ نماز پڑھ دے نے، وہ 2% دے وچوں 1% ہونے جڑے نماز صحیح پڑھ دے نے، پوری پڑھ دے نے، پنجے پڑھ دے نے، جماعت نہ پڑھ دے، 1% ہونے جڑے کدی پڑھ دے نے تے کدی نہیں پڑھ دے، تے جے پڑھ دے نے تو انہوں نے پتہ نہیں بھی وہ نماز کی پڑھ دے۔ باقی کوئی 50% کہہ لو رمضان چ مسیتیں آندے نے تے رمضان تو بعد مسجداں چھڑ جاندے۔ ہن جدوں اسی نمازاں ہی نہیں پڑھنیاں، جدوں اسی اللہ دے گھر آنا ہی نہیں تے پھر اللہ نے آپ دے گھر دے بوئے تے بند کرنے نے۔ کنے لوگ بے نماز، اور ساڈے معاشرے دے اندر شرابی نو برا جانیا جاندا ہے، زانی نو برا جانیا جاندا ہے، نشئی نو برا جانیا جاندا ہے۔ میں حیران ہاں بے نمازی نو کوئی برا ہی نہیں سمجھدا، حالانکہ میں گارنٹی نال کہہ سکنا نشئی اوڈا گندا نہیں، شرابی اوڈا گندا نہیں، زانی اوڈا گندا نہیں جڈا گندا بے نماز ہوتا ہے۔ جڈا برا بے نماز ہوتا ہے نا، ایڈا نشئی بھی برا نہیں۔ اللہ دی زمین تے سب تو گندا بے نماز، لیکن اسی برا نہیں جانتے۔ بڑے بڑے لوگ بے نماز، پنڈاں دے پنڈ بے نماز، علاقیاں دے علاقے بے نماز، شہراں دے شہر بے نماز، بڑے بڑے ایم پی اے بے نماز، بڑے بڑے ایم این اے بے نماز، بڑے بڑے چیئرمین بے نماز، بڑے بڑے جج بے نماز، بڑے بڑے وزیر اعظم بے نماز، بڑے بڑے صدر بے نماز، بڑے لوگ بے نماز۔ نماز تو دور نیڑے نہیں لنگ دے نماز۔ رمضان سے 4 افطاریاں کرا لیاں، جنت پکی کروا لی۔ مولوی صاحب نے چاندی دی انگوٹھی پا دیتی، 2 دعاواں کرا لیاں، کہا روڑا؟ مولوی صاحب نے سونی جی واسکٹ لے کے دے دیتی، انہوں نے جنتی دعا کر دیتی، چل بھی تو جنتی ہیں۔ مولوی صاحب نے کہا مولوی صاحب دی ڈیمانڈ تے باہروں لیپ ٹاپ لے آکے انہوں نے دے دیتا تے جنت لے لی۔ مولوی صاحب نے باہروں موبائل لے آکے دے دیتا تے جنت لے لی۔ جنت سانو سوکھی لب دی پئی تے نمازاں دی کہا دی لو۔ یاد رکھو اللہ نے نہیں پوچھنا مسجد دا بل دیندے سو کہ نہیں دیندے سو، اللہ نے نہیں پوچھنا مسجداں بنائیاں سن کہ نہیں بنائیاں، اللہ نے نہیں پوچھنا قاری صاحب نے مندری پائی سو کہ نہیں پائی، اللہ نے نہیں پوچھنا قاری صاحب نے پھول دیاں پتیاں سٹیاں سڑ کے نہیں سٹیاں، اللہ نے نہیں پوچھنا مولوی صاحب سے روٹی پکائی سی کہ نہیں پکائی، اللہ نے پوچھنا فجر پڑھی سی کہ نہیں پڑھی، زور پڑھی سی کہ نہیں پڑھی، عصر پڑھی سی کہ نہیں پڑھی، مغرب پڑھی سی کہ نہیں پڑھی، عشاء پڑھی سی کہ نہیں پڑھی۔ جی اسی لوگاں انجی کر دے رہے نمازاں پڑھیاں ہی کوئی نہ، بلکہ اللہ دی قسم میں تے ڈر لگدا ہے قیامت والے دن تسی ساڈا گریبان پھڑنا ایتھوں۔ او مولویا تیریاں میں روٹیاں پکاندا رہیا، تیریاں میں افطاریاں کردا رہیا، تیری جیب چ نوٹ پاندا رہیا، تے تینوں پتہ بھی سی میں بے نماز ہاں، تو پھر بھی سارا کچھ دبی آیا تے مینوں نماز تے نہیں لایا، ادھر آ گل کر۔
کل تسی ساڈا گربان پھڑو تے پھڑ کے رب دی عدالت اندر رو یا اللہ پوچھ اس مولوی کولے نے میرے نماز تے کیوں نے لایا میری دولت لٹ کے کھا گیا تے بھائی جان گل سیدھی سیدھی آ روٹی پکاؤ تے پویں نہ پکاؤ تے جناب خدمتاں کرو تے پویں نہ کرو پھلاں دیاں پٹیاں سٹو تے پویں نہ سٹو نماز پڑھیا کرو میں تیرے تاں مخلصاں جے میں تینوں نمازی بنا لواں میری تیرے محبت تاں ہے جے تو 5 وقت دا نمازی بن جاوے ساڈی تہاڈی یاری کادی ہے جے 35 سال تسی ساڈیاں تقریراں تے سر ہلا دے رہو تے اسی تانوں نمازی نہ بنا سکیے پھر کیا ساڈی تبلیغ دا مطلب اسی مخلص نہیں تواڈے نال جے اسی تواڈے نال مخلص ہیں پھر دو کام کریے یا تے تسی نمازی بن جاؤ تے یا اگے تسی تہاڈے کول آنا چھڑ دئیے تہاڈوں بلانا چھڑ دئیے تہاڈے نیڑے لگنا چھڑ دئیے نماز بڑی ضروری ساڑھے گھراں ساڑھے بچے بے نماز اسی انہوں نماز دا کیوں نہیں حکم دیں میرے والد محترم اسی الحمدللہ سارے پائی نمازی ہیں اللہ دا شکر ہے میرے تو بڑے تھے اس تو بڑے جڑے میرے پائی سانو نماز نہیں سن پڑھ والد صاحب بڑا آکھا نماز پڑھیا کر بس نہیں پڑھ ایک دن والد صاحب نے بدائی کیتا ایک کولی ایک گلاس ایک چنگیر پرم الگ کر وہ شام نو آیا نا دکان تو روٹی دیو انہاں آکھا بھی ہو تیری کولی پئی ہو تیرا گلاس پیتے ہو چنگیر پئی چکلے تو سالن لینا روٹی کھالا توکے تے آدھے پانڈے وکرے رکھنے انہیں ہاں کیوں والد صاحب فرمان لگے اس واسطے کہ جڑا بے نماز کافر ہے اسی مسلمان اسی کافران نہیں رہنا آدھے پانڈے وکرے کر لا یا تا نماز شروع کر دے نہیں تے آج تو بعد تیرے کپڑے تیرے برتن تیرے بسترے وکرے اللہ دی قسمیں اسی بھی اڈے پکے نمازی نہیں جڑا ساڑا وہ پرا پکا نمازی نماز بڑی شہ ہے نماز پڑھی نماز تو بغیر گزارا نماز تو بغیر چارہ اللہ ساڑھے کو منگدہ کیے یار سوائے نماز تو کچھ نہیں منگیا ایمان 5 چیزاں دا نام اسلام 5 چیزاں دا بنی الاسلام علی 5 شہادت لا الہ الا اللہ وانہ محمد رسول اللہ اقام الصلاۃ و ایتاء الزکاۃ و صوم رمضان والحج و زکاۃ حج کرنا ایمان کلمہ پڑھ لیا کلمے دا تعلق فعل نال کوئی نہیں انسان دے دماغ نالے عقل نال زکاة اسی تھوڑا دینی ہونے دینی جے دیتے اینا مال موجود جڑا زکاة دے نصاب میں پہنچ گیا حج بھی ہر بندے نہیں کرنا انہیں کرنا جے دیتے اینا مال دے کل موجود ہے اللہ دے کر جائے پھر واپس آ سکے رمضان دے روزے نے 1 مہینہ چنگے چو روزیاں دا آج آ کے 5 چیزاں تو رب نے ساڑھے کلو روزانہ منگیا ایک نماز دے منگی اسی وہ بھی نہیں ادا کر سکتے لینے کی کیاں سامان دا تمڑا دے وے تے رب دے وے اکھاں نو بصارت دے وے تے رب دے وے ناک نو قوت شامہ دے وے تے رب دے وے تیرے لبا تے مسکراہٹ کھلارے تے رب کھلاوے تیرے گلہ نو سرخی دے وے تے رب دے وے تیرے ڈولیاں تے طاقت پرے تے رب پرے او کدی تینو کرسیاں تے رب باوے او کدی تینو تختاں تے رب باوے او کدی تینو شپاں تے رب چڑھاوے کدی تینو جہاداں تے رب باوے او کدی تینو گھوڑیاں دیاں پیٹھاں تے رب بٹھاوے او کدی تینو سیب کھواوے کدی تینو کیلے کھواوے کدی تینو انگور کھواوے کدی کی رب نے نہیں دیتا کدی چاند تیرے واسطے کدی سورج تیرے واسطے کدی ہواواں تیرے واسطے کدی خداواں تیرے واسطے اینا کچھ تینوں دے کے دے منگیا کیا نماز ہی دے منگیے اور تیرے کو منگیا کیا رکھ لو بات چلا رہا اور یہ تو علاوہ کچھ منگیا ہے ایک نماز ہی دے منگی اسی نماز بھی نہیں پڑھ اللہ سانو نماز دی توفیق دے دے میرے رب ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب اچھا
فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ فرمایا کائنات دے لوگو دنیا والے ہو نماز پڑھو، اللہ میرے نبی حکم ہو رہا ہے حاکم الصلاۃ نماز قائم کیجئے، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، نماز نال بندہ برائی تو بچ جاندا ہے، نماز پڑھن نال بندہ بے حیائی تو بچ جاندا ہے، نماز پڑھن نال بندہ شیطان دے فتنیاں تو بچ جاندا ہے۔ اور فرمایا والا ذکر اللہ اکبر، نماز اللہ دا بڑا ذکر ہے، نماز اللہ دا بھاری ذکر ہے، نماز اللہ دا افضل ترین ذکر ہے۔ اللہ اکبر، اللہ افضل الذکر لا الہ الا اللہ، لا الہ الا اللہ افضل ذکر ہے۔ انا نحن نزلنا الذکر، قرآن بھی اپنی جگہ پہ ذکر ہے، کتے کسے نو افضل آکھیا ہے، کتے کسے ذکر نو عظیم آکھیا ہے، لیکن اللہ نے کسے ذکر نو اکبر نہیں آکھیا، صرف اکبر آکھیا تے نماز دے ذکر نو آکھیا ہے۔ فرمایا والا ذکر اللہ کی اکبر، نماز وڈا ذکر ہے، نماز بڑا وڈا ذکر ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، ایک دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، فرمایا اللہ تعالیٰ نے نماز وقت مقررہ تے تواڈے تے فرض کر دیتی ہے۔ فجر فرض فجر دے وقت، ظہر فرض ظہر دے وقت، عصر فرض عصر دے وقت، مغرب فرض مغرب کے وقت، عشاء فرض عشاء دے وقت، ہر نماز اپنے اپنے وقت مقررہ تے اللہ تعالیٰ نے فرض کر دیتی گئی ہے۔ حضرات ذی وقار، اللہ دی زمین تے بڑے مذہب نے، ہندو مذہب ہے، عیسائی مذہب ہے، بدھ مذہب ہے، کمیونسٹ ہے، یہودی ہے، عیسائی ہے، مجوسی ہے، اللہ دی زمین تے بڑے سارے مذاہب موجود نے۔ ہر مذہب والا عبادت کردا ہے، سچی کردا ہے یا جھوٹی کردا ہے، ایک الگ مسئلہ ہے، اللہ دی کردا ہے یا غیر اللہ دی کردا ہے، یہ بھی ایک الگ مسئلہ ہے۔ لیکن ہر مذہب والا عبادت کردا ہے، ہر مذہب والا عبادت ضرور کردا ہے، اور ہر مذہب والے نے اپنی عبادت دی جگہ منتخب کیتی ہوئی ہے۔ عیسائی عبادت کردا ہے چرچ اندر، یہودی عبادت کردا ہے معبد قدے اندر، مجوسی عبادت کردا آتش قدے اندر، سکھ عبادت کردا ہے گردوارے دے اندر، ہندو عبادت کردا ہے مندر دے اندر۔ ہر مذہب والا عبادت بھی کردا ہے، ہر مذہب والے نے اپنی عبادت دی جگہ بھی بنائی ہوئی ہے، اور ہر مذہب والے نے اپنی عبادت دا وقت بھی مقرر کیتا ہویا ہے۔ جاؤ آج تو بعد پوری دنیا تے سرچ کر لاؤ، ہن تے دنیا دی سرچ کرنی اوکھی کوئی نہیں، نیٹ کھولو پوری دنیا دی سرچ کر سکتے ہو۔ پوری دنیا دے اندر ہر مذہب والا اپنے عبادت دے وقت دی پابندی کردا نظر آئے گا۔ سکھ اپنی عبادت دے وقت دی پابندی کردا ہے، عیسائی اپنی عبادت دے وقت
وقت دی پابندی کردا ہے ہر مذہب والا اپنی عبادت دے وقت اپنے عبادت گاہ وچ نظر آندا ہے واحد مسلمان ہے جڑا نماز دے وقت بازاراں وچ نظر آندا ہے نماز دے وقت پٹھے کتردا نظر آندا ہے نماز دے وقت سفر کردا نظر آندا ہے نماز دے وقت اپنے کام وچ مصروف نظر آندا ہے فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا نماز وقت مقرر تے تواڈے تے فرض کر دتی گئی ہے سیاںیاں مثال بنائیے ویڑے دی نماز کویڑے دیاں ٹکرانے ویڑے دی نماز کویڑے دیاں ٹکرانے نماز او جڑی وقت نال پڑھی جائے نماز او جڑی ٹائم نال پڑھی جائے نماز او جڑی اول وقت اندر عطا کر دتی جائے میرے پیغمبر کو پوچھیا گیا محبوب تانوں اللہ دے ہاں سب تو پسندیدہ عمل کیڑا ہے میرے پیغمبر نے فرمایا اللہ تعالیٰ نو سب تو چنگا عمل لگدا ہے وقت تے نماز پڑھنا اول وقت تے نماز ادا کرنا اللہ تعالیٰ نو سب تو پسند لگدا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں اسی ہر وقت دی پابندی کرنے ہاں ہر بندہ اپنے اپنے وقت دی پابندی کردا ہے چھوٹے چھوٹے بچے جڑے سکولاں تے جاندے نے ہن تے سکول بند ہو گئے نے کھل جان کے کچھ دنوں تک انشاءاللہ سکول دا ٹائم 8 بجے دا ہے نا 8 بجے تو لیٹ ہو جاؤ ساڈے بچے بھی رون لگ جاندے نے بابا جلدی کرو سکول کا ٹائم ہو گیا بابا جلدی کرو میں لیٹ ہو رہا ہوں بابا جلدی کرو مجھے فائن ہو جائے گا بابا جلدی کرو مجھے ٹیچر ڈانٹے گی مارے گی ساڈے نکے نکے بچے وقت تو لیٹ ہو جان تے رون لگ جاندے نے انہاں دے دل وچ وقت دی پابندی کنے پائیے اسی پائیے جدوں نکا جا بچہ سکول جانا شروع کردا ہے چھوٹا جا بچہ ہوندا ہے نما نما جدو سکول اسی انہوں کلانے آؤ تو سکول نہیں جامدہ زد کردہ ہے اور روندہ ہے تے نسد ہے کہندہ میں سکول نہیں جانا اسی 7 بجے دیا منتہ کرنے آؤ 7:30 دیا منتہ کرنے آؤ 7:45 دیا منتہ کرنے آؤ تے جدو 8 بجے سکول دا ٹائم ہو جاندہ ہے منتہ ختم کر دینے آؤ انہوں تھپڑ مارنے آؤ چوک کے گڈی وچ سٹنے آؤ تے سکول تے گیٹ تے جناب اندر انہوں داخل کر کے انہوں کہنے دروازہ بند کر لے آپ دیر روندے بچے نوں 8 بجے پوری اسی سکول چھڑ دیتا ہے ساڑھے بچے نے سبق پکا لیا ہے ساڑھے گھوڑوں سبق سکھے آئے میرا ابا منو 7 بجے مناندہ ریا 7:30 مناندہ ریا لیکن جدو سکول دا پورا ٹائم ہو گیا میرے ابے نے منایا نہیں منو چوک کے سکول چھڑ دیتا ہے وقت دی پابندی سکول دے وقت دی پابندی اسی آپ اپنے بچے نو سکھائیے اگر اسی اپنے بچے نو سکول دے وقت دا پابند بنا سکنے ہیں اسی فجر دا پابند کیوں نہیں بنا سکتے اسی زور دا پابند کیوں نہیں بنا سکتے اسی عصر دا پابند کیوں نہیں بنا سکتے اسی مغرب دا پابند کیوں نہیں بنا سکتے اسی عشاء دا پابند کیوں نہیں بنا سکتے آؤ محنت کرو اپنے بچیاں تے جمیں سکول تو لیٹ ہونے ڈانٹے ہو ایمیں نماز تو لیٹ ہونے بھی اپنے بچیاں نو ڈانٹیا کرو تاکہ تواڈے بچے نماز وقت نال پڑھن والے بن جان فرمایا ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا ویڑے دی نماز تے جناب ویڑے دیاں ٹکرانے حضرات محترم
ذرا توجہ کرنا غور کرنا میں تنے کو اور گل سمجھانا چاہنا وا اسی اپنی اولاد دی خاطر نماز لیٹ کر دینے ہاں سنیا جے گل پلے نال بنیا جے گل اسی اپنی اولاد دی خاطر نماز لیٹ کر دینے ہاں اسی اپنے بچیاں دی خاطر اپنی بیوی دی خاطر نماز لیٹ کر دینے ہاں اسی جنہ بچیاں دی خاطر نماز لیٹ کرنے انہاں بچیاں نے ساڈی خاطر ساڈا جنازہ لیٹ نہیں کرنا ساڈا جنازہ لیٹ نہیں کرنا فرض کرو اللہ اکبر زور دا ٹائم ہے نا ابا جی بیٹھے نے بچے بھی بیٹھے نے بیوی بھی بیٹھی ہے بیٹیاں بھی بیٹھیاں نے گلاں باتاں ہوندیاں پیاں نے بڑی سونی محفل بنی پئی ہے بچے ابا جی نال کھیڈ دے پے نے اپنے ابے نال پیار کر دے پیانے ادھروں زور دی نماز دا ٹائم ہو گیا ہے تے پتر اٹھ ابا جی اٹھ دینے تے بچے پکڑ کے ابا جی نو بٹھا نہیں دینے بہ جاؤ نا ابا جی آج ابا جی نے اپنے پتراں دی خاطر نماز لیٹ کر دیتی ہے لیکن اللہ دی مرضی انجوئی ہے عصر تو پہلا پہلا بابا فوت ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے اعلان ہو گیا سپیکر دی اندر کل زور تو بعد نماز جنازہ ہے کل زور تو بعد نماز جنازہ ہے ہن زور آ گئی ہے کل زور دا وقت سی ابا زندہ سی وچ بیٹھا سی نماز دا ٹائم سی نماز لیٹ کر دتی ہے بچیاں دی خاطر اج زور ہو گئی ہے ابے دے چار پائی پتر چک دے پینے آپ اپنے ہتھاں نال چک دے پینے تے نالے کہندے نے پرا ہو جاؤ لیٹ نہ ہو جائے پرا ہو جاؤ لیٹ نہ ہو جائے پرا ہو جاؤ لیٹ نہ ہو جائے اوے کمڑیا جس صلاۃ دے پیچھے تو نمازاں لیٹ کرنا ہے اوتے تیرا نماز جنازہ نہیں ہو لیٹ کر سکدے پھر کاتوں اولاد دے پیچھے نماز چھڈنا ہے کاتوں اپنے بچیاں دے پیچھے نماز چھڈنا ہے نماز نہ چھڈیا کر نماز نو وقت تے ادا کریا کر ان الصلاۃ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں نے ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں نے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات عزیز وقار نماز وقت نال پڑھیا کرو پورے پورے وقت تے نماز دی ادائیگی کریا کرو نا اللہ اکبر اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن ہے ایک اور مقام سن لو پھر گل مکا دئیے اللہ رب العزت فرماتے نے نماز دے متعلق فرمایا جدو مسجد والا آیا کرو نا وہ تو جناب اپنی لباس پہن کر کے زینت بنا کے مسجد دے اندر آیا کرو حدیث پاک اندر آندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے گل سنیا جے ذرا گل پلے نال بن لیا جے گل میرا پیغام او جڑے جناب موسمی نمازی نے میرا پیغام انہاں تک دیا جے جڑے رمضان دے نمازی نے انہوں نے میرا پیغام سنانا ہے تواڈے تے لازم ہے میرے پیغمبر دا ایک صحابی اٹھ کر کے کھڑا ہو گیا ہے عرض کردا اللہ دے محبوب پیغمبر ایک کپڑے چ نماز ہو جاندی ہے کہ نہیں ہو جاندی اگر بندے کوئی کو کپڑا ہے نماز دا ٹائم ہے دسو کپڑا لبے کے نماز پڑھے کہ میرے نبی دیاں اکھاں ڈل پیاں میرے آقا فرماندے نے اور میرے کول پوچھن والیا اے ویکھ تے صحیح میرے صفا تے یار بیٹھے نے انہاں دے کول دوجا کپڑا ہی کوئی نہیں اکو کپڑا انہاں دے تن تے میرے نبی دے گئی صحابی انج دے سن دن دے وقت لباس بنا دے سن اسے کپڑے نو رات نو بستر بنا دے سن اسے کپڑے نو اکو کپڑا تن تے پہن کے میرے نبی دے یار نماز پڑھیا کر دے سن اکو کپڑا تن تے پا کے میرے نبی دے صحابہ فجر وقت کھڑے ہو جایا کر دے سن زور دے وقت کھڑے ہو جایا کر دے سن حضرت
مصعب بن عمیر رضی اللہ تعالی شہید ہو گئے نے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے دیکھیا ہے میرے مصعب سے کولی کو چادر ایڈی چھوٹی چادر جے سر کجدے نے تے پیر ننگے ہو جاندے نے جے پیر کجدے نے تے سر ننگے ہو جاندے نے یہ حالت میرے نبی دے صحابیاں دی تن تے پہنن نو کپڑا ہے کہ پر نماز نہیں چھڑ دے تن تے پہنن نو کپڑا ہے کہ فجر نہیں چھڑ دے سحر نہیں چھڑ دے اے تواڈے چوں کنے بندے بیٹھے نے کوئی بندہ اندا ہے جے کول ایک کپڑا ہوے پورے ٹھیک موڑی لا باپ دے اندر پورے علاقہ دے اندر کوئی ایڈا غریب بندہ میں لیا کے بکھاؤ جے دے کول تن تے پہنن نو صرف کو کپڑا ہوے تانوں پورے ٹھیک موڑ اندر پورے علاقہ دے اندر ایڈا غریب بندہ نظر نہیں آئے گا رب دے ڈیڈے فضل نے اکو وقت اندر اللہ نے سانو کنے کپڑے دیتے نے ادھر دیکھو اے قمیض ایک کپڑا بنیان دو کپڑے شلوار تین کپڑے اے باسکٹ چار کپڑے سر تے کیپ 5 کپڑے ہاتھ چ پکڑ نو دستی رومال 6 کپڑے سردی آ گئی ہے اُتے چادر لے لئیے 7 کپڑے جراباں پا دیاں نے 8-9 کپڑے ایک ایک وقت اندر مولا کریم نے سانو اپنے تن تے پہنن نو 8-9 کپڑے دیتے نے ذرا سوچتے صحیح نا کل رب دی عدالت اندر جب رب نے پوچھ لیا ہے 10 ظالماں میرے نبی دے یار تے کے کپڑا تن تے پہن کے نماز نہیں سن چھڑ دے میں تنو ایک وقت اندر 8 کپڑے دیتے سن 10 تو نماز کیوں نہیں پڑھدا 10 نہ رب نو جواب کی دینا ہے 10 نہ مالک دے سامنے کیڑا منہ لے کر کے جانا ہے فرمایا بابو جو ہوئی یومئذ علیہا غبارا علیہا غبارا علیہا غبارا علیہا غبارا ترہقها قطرا ترہقها قطرا کفرت الفجرہ فرمایا کچھ چہرے کالے ہو جان گے قیامت والے دن کچھ چہریاں تے 12 بج جان گے قیامت والے دن کچھ چہریاں تے نحوست چھا جائے گی قیامت والے دن کچھ چہرے تے نور تے بد صورت ہو جان گے قیامت والے دن ایک کیڑے چہرے نے کی کرو گے اس وقت کی کرو گے اس وقت کیا کریں گے اس وقت حسن والے کیا کریں گے اس وقت حسن والے جب ہو جائیں گے ہاتھ اور چہرے کالے کیا کریں گے اس وقت حسن والے حسن لینائی حسن نماز نہ لبدائے چہرے تے رونق نماز نہ لاندیے چہرے تے خوبصورتی نماز نہ لاندیے فرمایا کہ یہ جتے لوگ نے میرے نبی علیہ السلام کو پوچھا گیا ہے سونیا تواڈے نے امتی نے تسی قیامت والے دن کیویں اپنی امتیاں دی پہچان کرو گے میرے آقا فرماندے نے جویں 5 کلیانا گھوڑا سارے گھوڑیاں دے وچوں پہچانیا جاندا ہے ایویں میرا امتی پہچانیا جائے گا محبوبہ وجہ کی ہے فرمایا جڑا میرا امتی ہوئے گا او نماز تے پڑھدا ہوئے گا جڑا نماز پڑھدا ہوئے گا او وضو تے کردا ہوئے گا تے جڑا وضو کردا ہوئے گا او تے وضو دی ادا قیامت والے دن انج چمکن گے جویں 14 رات دا چن چمکدا ہے اے چہرے تے حسن آنا تے نماز لڑانا ایسے چہرے تے جدوں بڑے بڑے گوریاں کالے ہو جانا ہے او حسن لبنا تے نماز نہ لبنا اس واسطے میرے بھی نماز پڑھیا کرو نماز تو بغیر گزارا نہیں آخری پیغام ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا
اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا مارے شرم کے تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے میری گھر تو ساندے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اتل ما اوحی الیک من الكتاب واقم الصلاة ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون وآخر دعوانا ان الحمد لله رب العالمين دعا کر لو بیمارہ واسطے بھی ان ٹائم تھوڑا رہ گیا بالکل خواب غفلت میں سوئے ہوئے مومنوں خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے پوتے پہ پھولا ہے تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین کہندے نے بھی جڑے قاری صاحب نے مصلی سنایا ہے نا انہاں دی خدمت جڑے ساتھی ضرور کر کے جانا سارے دوست احباب بھائی بھرپور طریقے نال قاری صاحب جنہاں مصلی سنایا ہے انہاں دی خدمت جڑی ہے ضرور کرنا اللہ تعالی جزائے خیر عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما اللہ دکھی دلا دے دکھ دور فرما میرے مولا کریم تو بڑا غفور رحیم ہے ساڑھے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑھے آج دے میزبان اللہ سب نے جدہ خیر عطا فرما میرے مولا کریم سانو سارے 5 وقت دا پوری عمر دا پکا نمازی بنا دے اللہ وطن عزیز و دہشت گردی تو محفوظ فرما وطن عزیز دیاں سرحداں تے کھڑے ہونے والے فوجی جواناں دے قدماں مضبوط فرما اللہ ساڑھے سارے دے گناہ معاف کر دے اللہ سیام و قیام دا اہتمام کیتا ہے مولا کریم اپنی رحمت نہ ساڑھے گناہ معاف کر وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین بھئی تعاون سارے ساتھی قاری صاحب نے ضرور کرنا اللہ تم جدا سارے ساتھی